اما کے تو کے جھا گالی بیٹھی کرنی کیا تھی پیا عمر تا دار الخلافے ستا پیسہ گڈے دا تنی کھڑا عمر دروازے تے سندا کرے جی نے جواب دتے میں اپنی ساری زندگی دی تبلیغ تے خطابت تے عبادت ہی لڑکی دے ہی جواب تے قربان کر دیواں اما کے عمر تا ستا پے دے دا تنی کھڑا جی جواب دتے اما عمر تا نہیں دے دا کھڑا عمر دا اللہ دے دا کھڑے الم ترى الله يعلم ما في السماوات وما في الأرض ما يكون من نجوى ثلاثة إلا هو رابعهم ولا خمسة إلا هو سادسهم ولا أدنى من ذلك ولا أكثر إلا هو معهم أينما كانوا ثم ينبئهم بما عملوا يوم القيامة إن الله بكل شيء عليم امیر عمر دروازے تے سن دے کھڑے جی کھڑی جواب دین دی اما عمر تا نہیں دے دا کھڑا عمر دا اللہ دے دا کھڑے او زانیا زنا کرن دا بیٹھی کیا سمجھی اللہ دے دا کھڑے شرابیا شراب پیندا بیٹھی لوگوں کنو لکیا بیٹھی پولیس کنو لکیا بیٹھی رب دے دا کھڑے او میری اما تے بہن نماز چھوڑی بیٹھی رب دے دا کھڑے او سود کھاون والا سود کھاندا پی لوگوں کو پتہ کہنی رب دے دا کھڑے او ملاوٹ کرن والا دیسی وچ غلط شے ملیندا پی غلط شے وچ دیسی صحیح وچ غلط تے غلط وچ صحیح لوگ کہنی دے دے پے گاہک پتہ کہنی رب دے دا کھڑی او جھوٹ مارن والا رب دے دا کھڑی رب دے دا کھڑے او سمیع بھی ہے تے بصیر بھی ہے امیر عمر دروازے تے کھڑن لڑکی نے جواب دتے امیر عمر رومن کھڑ گئے اپنے ضمیر کو فرمائے نے عمر آ تو وڈا جوان بنیا ودی پر ہی لڑکی دے جواب تے غور کر کتنا خوف خدا رب دتے سے اپنے قلم اپنے جیب کنو سرکاری قلم کڈنے نشان لا کھڑائے نے نماز فجر امیر عمر آ پڑھائیے ٹھڈے سا کڈن دے بیٹھن مغموم طبیعت نال بیٹھن صحابہ پوچھے امیر المومنین ما بالو کا کیا گالے پریشان ہو فرمائے روزانہ رات کو دورہ کرے نا عجیب عجیب حالات دے دا ایک محلے وچ گیا ایک حال دٹھم چوکی دار کو بھیجو پتہ کرے کہندا گھر رے چوکی دار گئے نشان لگا کڑا پتہ کی تس بیوہ دا گھر رے ایک بیوہ تے بھی اونجی تھی اون دے گھر وچ رہندی اے امیر عمر فرمائے بیوہ کوئی اطلاع جو تیرے دروازے تے میں عمر آونا چاہنا میں انہیں حکمرانے کو جڑے ابو بکر عمر دا نا تا گھندن پر بدنام کرن آنکھ دیکھو ضیاء الحق کو آنکھ دیکھو اے مزار دے مجاور سجاد قریشی کو پڑھ لہا لہا تے بنگلے بنائے نے مزارے دے کپڑے ویچ ویچ گورنر بنے آنکھ دیکھو تو کہیں بیوہ دے در تے دا ونج دیکھ ایویں ان طارق عزیز دی شادی تے ایویں ان کروڑا پتے دی شادی تے بیوہ دے بوہے تے کون آندے میں عمر کو منے دا جڑا امیرے دے دروازے تے نہ ویندا غریبے دے دکھ سکھ دا حال پوچھدا بیوہ کو اطلاع مل گئی امیر عمر تشریف گھن آئن صحابہ دی جماعت نالے فرمائنے پردے دا انتظام کرو بغیر پردے دے باغیرت عمر اندر نہیں آ سکدا تو اکو پسند آوے یا نہ آوے تو آجے ضیاء الحق دی گھر والی دے چہرے دے برکا کہنی سکھے کو ہاتھ ملیں دی ودیے جائیں اپنی زال کو برکا نہیں پوایا تیرے ملک اچ قیامت آ سکدی ہو پردے دا نظام نافذ نہیں کر سکدا جائیں وچ اپنی عزت دی غیرت کہنی قیامت تک مومن ہون دا دعویٰ نہیں کر سکدا کہ حج تے کہ عمرن سب کنو پہلے غیرت بلند ہوے اسا عمر کو منے جائے محمد دے گھر وچ پردہ دیوائے برداشت نہیں سی کیتا پردے دا انتظام تھی گئے امیر عمر اندر تشریف گھن گن فرمائنے کہیں دا گھر رے بیوہ جواب دیتے بیوہ دا گھر رے بی کوئی اولاد ایک جوان لڑکی ہے کیا کرے دو سرکاری وظیفہ ہی مل دے بیت المال چوتے بکرے دا کھیر ویچ گزارا کرے نے آئے فرمائنے لڑکی کو سڈو پردہ بنا تے لڑکی آ گئی ہے امیر المومنین پوچھے پتر میں ایک گال پوچھنا چاہتا یا امیر المومنین فرماؤ وڈے ویلے کو اما نال گفتگو تھیندی پی آئی اوہ گال میں اپنے نبی دے صحابہ کو سناونا چاہتا امیر المومنین ماوا نال دھیاں جا گالی تھیاں ہوندن کھاون جا پکاون جا دکھ تے سکھ جا خیر جا شر جا آون جا ونجن جا کئی گالی گھر گھرے لو ہوندن پتہ نہیں کیڑی گال آئی امیر فرمائے نشانی میں دینا تو یاد کر کھیر والی گال تھیندی پی آئی لڑکی حیران تھی گئے سہی تسا کتھا آوے فرمایا او اسلام دی حکومت دا امیر المومنین نہیں بن سکتا جڑا رات کو بنگلے وچ نندرا کرے تسا نندرا کریں دو تے میں تہاڈے جھونپڑے دا پہرا بھی دیندا تے ساری رات قرآن ہی پڑھدا میں او عمر ہاں
ہی واسطے شاعر آ جائیے پوچھنا ہی ابس ہے کہ کہاں کہاں ہے عمر, یہ پوچھنا ہی فضول ہے کہ کہاں کہاں ہے عمر, جہاں جہاں ہے عدالت وہاں وہاں ہے عمر, جہاں جہاں ہے شرافت وہاں وہاں ہے عمر. امیر المومنین فرمائے جی ہاں, لڑکی آ کے صحیح اما میں کو آ کے کھیرج پانی ملا, میں کہ اما کہنا جدا لڑکیاں با غیرت ہو جان گھر وس پہ جان, ہن تا اما ہی بے غیرت بن گئے, دھی بے غیرت بن گئے, ہن تا ماما خود دھیاں کو زنا واسطے پیش کرن گدھی وینن. پاکستان وچ سارا راتی سارا دی کیا پتہ تھیندے, دیکھو ملک وچ جناب علی آ کے اما کے کھیرج پانی ملا, میں کہ اما کہنا حدیث وچ منع ہے من غشا فلیس منا, جے گاہک نال دھوکا کیتے ملاوٹ کیتی اس نبی دی امت کنو خارج تھی گئے, جو نبی ملاوٹ والی امت کو پسند نہیں کریندا. ولا اما نی منی, میں کہ اما امیر عمر دی حکومت دا لحاظ کرو, جو امیر عمر دی حکومت متا بدنام تھی پوے. اما میں کو آکھے جو عمر دے تھا تک نہیں کھڑا, عمر تا بنگلے ستا پے شاہی دارالخلافت, میں کہ عمر چلو نہیں دے تھا کھڑا تھا, عمر دا اللہ تا دے تھا کھڑے. لڑکی جو جواب دیتے امیر عمر فرمائے صحابہ سنو لڑکی کیا کھڑی آ دیے, سارے صحابہ حیران تھی گن. اتائی امیر عمر فرمائے بس او مائی بیوہ میرے پتر تیری دھیے, لوگ کوشش کریں نن پتر واسطے اے جی لڑکی گھنسو میٹرک پاس ہوئے, ایف اے پاس ہوئے, بی اے پاس ہوئے, ایم اے پاس ہوئے, یا ایم اے پاس ہوئے, ایک ہوتی ایم اے پاس بھی ہوتی ایم اے پاس. اللہ دیکھو بسیں میں اللہ جی قسم ہے عورت بے غیرت مانگی, میں سفر کرے نا اساں تلے منہ کر وینوں عورت دی اکھ حیا مک دے, عورت ننگی تھی گئی صحیح فرمایا, جڑا عورت ننگی تھی تے میدان وچ آوے میری امت رحمت دی امید نہ رکھے, خدا دی طرف روز فتنے آ, اے عورت دا فتنہ سارا ری فتنے آن دن, ہر بندہ پریشان ہے. قرآن سناؤ جو عورت, عورت دا مانا کجی ہوئی شے ہے, جے عورت دا پردہ ختم تھی مانا ہی ختم, اون دی زندگی ختم. امیر عمر فرمائے لوگ کے جا لڑکیا گلینن, او مائی میرا پتر او ہوئے جائے کل تحجد قضا نہیں تھی دی, میں گلین دا ودام جو میرے پتر دے میار دی لڑکی ہوئے, الحمدللہ تیری لڑکی خوف خدا والی ہے, میں پتر واسطے رشتہ منگدا کون ہے, جرا 22 لاکھ مربع دا حکمران ہوئے تے بے واجہ لڑکیاں گھنے. نگاہ مارو سارے صدر تے گورنر کو تا پیرس کنو انگریز لڑکیاں گھننا دن, تے پاکستان جا دن تا کو دعوت اسلام دے نو اسلام نافذ کرے زوں, گھر انگریزیں والے تے دعوی اسلام والا, گھر وچ محمد دین کو جا دیو, قد تے جسم تے لباس وچ جا دیو. گال لمبی تھی پیار اے کرنا پیام, جو لڑکیاں کو دین سکھاؤ, خوف خدا دا مرکز بناؤ. امیر عمر نے بیوہ دی لڑکی نال اپنے پتر دا نکاح کیتے, گھر نوہ کو کہنے نوہ کو فرمائے نے پتر تو میری نوہ بن گئی ہیں, لوگ دے آدن دیکھوں نوہ تا بن گئے, دیکھوں روٹی کیویں پکیں دیئے, بھاجی کیویں پکیں دیئے, برتنا دے سیٹ کیویں بنے دیئے, برتھ کیویں بھریں دیئے, سیٹ کیویں سین دیئے. او پتر میرے گھر وچ تیری کوئی ڈیوٹی نہ ہو سی, تیری ڈیوٹی ای ہے جڑے ویلے سویر کو میں امیر عمر درہ فاروقی ہاتھ وچ چاہتے عدالت وچ ونجن پواں, میں کو ترے دفعہ اوہے لفظ سنا دیتے کر جڑے وڈے ویلے کو اما کو سنے دی بیٹھی آویں, میرے رشتے کرن دا حق میں کو مل گیا. سویرے سویرے درہ فاروقی چنن اپنی نوہ کو سڈینن, او آویندی اے فرمیندن میں کو اوہے لفظ سنا جڑے اما کو وڈے ویلے کو سنے دی بیٹھی آویں. لڑکی چہرہ تلے کرتے آ دیے, عمر تا نہیں دیدا کھڑا, عمر دا اللہ تا دیدا کھڑے. ترے دفعہ دی امیر عمر روندن ویندے عدالت جوان باندن, لوگیں دے فیصلے نمٹینن والا جھومڑ بے ونن, تیو لفظ آدن عمر تو نہیں دیکھ رہا, عمر کا اللہ تو دیکھ رہا ہے. لوگیں آگے سی ایک کیا آدھو, فرمائنے میاں میرے گھر میری نو آئیے, لوگیں دا نو ہی آنجن, اگے گھر وچ سادے برکے ہن بی بی فیشنی برکا سیوائی آئیے الحمدللہ, اگے گھر وچ کئی ملے بھنی ترٹی نماز آئیے, پرو ٹیلی ویژن کی دھی آئیے, سورا خوش جاوے دے میرا گھر مرکز رحمت دا, سر پاس لوگ آدن وہی حال سناؤ شادی تھی وہاں کرتے کیا پوچھ دے, اصلا سادے صفا نے بندے آتے نہ ساکو کئی شاید پتا نو کی دیا سے, پر تعلیم ہی تعلیم ہے, ساکو ریڈیو دا پتا نہیں, اون کو ٹیلی ویژن چلا مند دا ہاں دے, بادشاہ یکے اسٹیشن کو یاد ہیں, یکے ایکٹر یاد ہیں, او تا کو تعلیم آلیے, فیشنی برکا ہے پھڑکی آلا برکا سہر تھی نہیں ودیے, سارے گھر مزے لگے پین, میرے گھر بادشاہ کئی شاید آئی, آج ٹیلی ویژن ہے خدا دی بڑی رحمت ہے, ٹیلی ویژن ہے خدا دی بڑی رحمت ہے, یہ پاکستان ہے صحیح. امیر عمر فرمائے لوگیں دے گھر نو ہی آندن, ماحول بدل ویندن, میرے گھر نو آئیے جے میرے گھر کو خوف خدا دا مدرسہ بنا دیتے, میں کو یقین ہے جب تک میں نو دا پکوایا ہویا سبق یاد کرن رہے گا, عمر کنو کہیں تے ظلم نہ تھی سی,
وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَى فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَى.